السلام علیکم دوستو، میرا ناں ہے مظہر اللہ قریشی تے تسی ویکھ رہے جے PFG news. قرآن دین اسلام دی مقدس تے مرکزی کتاب ہے، جس دے متعلق اسلام دے پیروکاراں دا عقیدہ ہے کہ ایہہ کلام الٰہی ہے تے ایسے بنا اتے ایہہ انتہائی محترم تے قابل عظمت کتاب ہے۔ قرآن مجید نوں پیغمبر اسلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم اتے وحی دے ذریعے اتاریا گیا۔ ایہہ وحی اللہ تعالیٰ دے مقرب فرشتے حضرت جبرائیل علیہ السلام لیاندے سن۔ جیویں جیویں قرآن مجید دیاں آیتاں حضرت محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہوندیاں، آپ انہاں نوں اپنے صحابہ نوں سناندے اتے اس دے مطلب تے معنی وی سمجھا دیندے۔ کجھ صحابہ انہاں آیتاں نوں اوتھے ہی یاد کر لیندے اتے کجھ لکھ کے محفوظ کر لیندے۔ مسلماناں دا عقیدہ ہے کہ قرآن ہر قسم دی تحریف توں پاک اتے محفوظ ہے۔ قرآن مجید وچ اج تیکر کوئی کمی پیشی نہیں ہو سکی تے اس نوں دنیا دی واحد محفوظ ترین کتاب ہون دی حیثیت حاصل ہے، کیوں جے اس دا حقیقی مفہوم اج تیکر تبدیل نہیں ہو سکیا تے تمام دنیا وچ کروڑاں دی تعداد وچ چھاپے خانیاں وچ چھپن دے باوجود اس دا متن اکو جیہا ہے، زیر یا زبر دا فرق وی نہیں ہے اتے اس دی تلاوت عبادت گنی جاندی ہے۔ صحیفہ ابراہیم، زبور، تورات اتے انجیل توں بعد آسمانی کتاباں وچ ایہہ سب توں آخری کتاب ہے تے سابقہ آسمانی کتاباں دی تصدیق کرن والی ہے۔ ہن اس توں بعد کوئی آسمانی کتاب نازل نہیں ہووے گی۔ قرآن دی فصاحت، بلاغت دے پیش نظر اینوں لغوی تے مذہبی لحاظ نال تمام عربی کتاباں وچ اعلیٰ ترین مقام حاصل ہے۔ عربی زبان و ادب تے اس دے قواعد دی وحدت تے ارتقا وچ وی قرآن دا خاصا اہم کردار وکھائی دیندا ہے۔ چنانچہ قرآن دے وضع کردے عربی زبان دے قواعد بلند پایہ عرب محققین تے علمائے لغت، مثلاً سبویہ، ابو الاسود اولیٰ تے خلیل بن احمد فریدی وغیرہ دے ایتھے بنیادی ماخذ سمجھے گئے نیں۔ نزول قرآن توں پہلاں عربی زبان دا ادب خاصا وسیع تے اس دا گھیرا لفظاں تے ترکیباں تے تشبیہات اتے استعارات دے نال بھریا ہویا سی، پر متحد نہیں سی۔ قرآن نوں ایہہ امتیاز حاصل ہے کہ اس نے عربی زبان نوں اک بنیاد تے متحد کیتا تے حسن کلام، روانی، فصاحت و بلاغت تے اعجاز و بیان دے ایہو جیہے شہپارے پیش کیتے، جنہوں ویکھ کے اکابرین عرب دنگ رہ گئے۔ قرآن نے عربی زبان نوں مٹن توں بچایا۔ جس طرح کہ بہت ساریاں سامی زباناں وقت گزرن دے نال نال زوال پذیر ہو جاندیاں نیں، جدوں کہ عربی زبان ویلے دے نال نال ہور طاقتور ہوندی گئی اتے اس زبان نے قدیم تے جدید دے سارے تقاضیاں نال اپنے آپ نوں جوڑی رکھیا۔ قرآن مجید وچ کل 114 سورتاں نیں، جنہاں وچ 87 مکے وچ نازل ہوئیاں، جیہڑیاں مکی سورتاں کھواندیاں نیں، اتے 27 سورتاں مدینے وچ نازل ہوئیاں، جنہوں مدنی سورتاں دا ناں دتا گیا ہے۔ نزول قرآن دا ایہہ سلسلہ اس ویلے شروع ہویا سی جدوں رسول خدا صلی اللہ علیہ وسلم دی حیاتی 40 ورھیاں دی ہو گئے سن تے آپ دی وفات تک ایہہ سلسلہ جاری رہیا۔ سارے مسلماناں دا ایہہ وی عقیدہ ہے کہ وفات نبوی دے بعد صحابہ کرام رضوان اللہ تعالیٰ اجمعین نے قرآن مجید نوں پورے اہتمام تے حفاظت دے نال اگے ٹوریا اتے قرآن کریم دیاں آیتاں محکمات دا درجہ رکھدیاں نیں۔ قرآن مجید تا قیامت قابل عمل اتے ہر زمانے دے حالات دیاں مشکلاں دا حل پیش کردا ہے۔ قرآن مجید دا سب توں پہلا ترجمہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا۔ ایہہ سورہ فاتحہ دا فارسی زبان وچ ترجمہ سی۔ قرآن نوں دنیا دی ایسی کلی کتاب دی حیثیت حاصل ہے جیہڑی لکھاں دی تعداد وچ لوکاں نوں زبانی یاد ہے اتے ایہہ ساری دنیا وچ سب توں زیادہ پڑھی جاون والی واحد مقدس کتاب دی حیثیت رکھدی ہے، جنہوں ساری دنیا دے مسلمان دن وچ پنج ویلے نمازاں وچ تلاوت کردے نیں تے انفرادی طور تے وی پڑھدے نیں۔ فیر ہر سال رمضان دے مہینے نماز تراویح وچ پورا قرآن ختم کیتا جاندا اے، جس دی تلاوت نوں نمازی باجماعت ہو کے سندے نیں۔ قرآن کریم نے مسلماناں دی عام زندگی، عقائد تے نظریات، فلسفہ اسلامی، اسلامی سیاسیات، معاشیات، اخلاقیات اتے علوم و فنون دی تشکیل وچ بنیادی کردار ادا کیتا۔ وفات نبوی توں بعد حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی تجویز اتے خلیفہ اول حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے حکم دے نال حضرت زید بن ثابت انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی سربراہی وچ قرآن مجید نوں اک تھاں اکٹھا کیتا گیا۔ حضرت عمر خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی وفات توں بعد ایہہ نسخہ ام المومنین حضرت حفصہ بنت عمر رضی اللہ تعالیٰ عنہا دے کول محفوظ رہیا۔ تیجے خلیفہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں لہجیاں دے اختلاف دی وجہ دے نال قرآن مجید دی قرأت وچ فرق ویکھیا تے حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہا توں قریش دے لہجے وچ تحریر شدہ اس نسخے دی نقل دی اجازت منگی تاکہ اس نوں معیار بنایا جا سکے۔ اجازت ملن توں بعد آپ نے اس قرآنی نسخے دیاں کئی نقلاں تیار کروا کے پورے عالم اسلام وچ بھجوا دتیاں اتے تمام مسلماناں نوں حکم دتا کہ اوہ اسے ہی لہجہ قریش دی پیروی کرن۔ انہاں تیار شدہ نسخیاں وچوں اک نسخہ انہاں اپنے کول وی رکھ لیا۔ ایہہ تمام قرآنی نسخے مصحف عثمانی اکھواندے نیں۔ بہت سارے محققین دا اس گل تے پورا اتفاق اے کہ ایہہ نسخہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے تیار کردہ نسخیاں دی ہو بہو کاپی اے اتے اس وچ کوئی زیر زبر دی وی کمی پیشی نہیں۔ مسلماناں دے مطابق قرآن مجید رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اک معجزہ اے تے اس دیاں آیتاں کل انساناں دے سامنے ایہہ چیلنج پیش کردیاں نیں کہ کوئی اس دی اک آیت وی نہیں بنا سکدا۔ قرآن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت دی بھرویں دلیل اتے صحیفہ آدم توں شروع ہون والے تے صحیفہ ابراہیم، تورات، زبور تے انجیل تک آسمانی سنیہے دا ایہہ سلسلہ قرآن مجید اتے ہی ختم ہویا۔ قرآن دی تشریحات نوں اسلامی اصطلاح وچ تفسیر آکھیا جاندا اے، جیہڑی مختلف زباناں وچ کیتی جاندی رہی اے۔ قرآنی ترجمے دنیا بھر دی ہر زبان وچ کیتے جا چکے نیں، جدوں کہ صرف اردو زبان وچ اس دے 300 توں ودھ ترجمے موجود نیں۔